وہاں کہ رب میرے کو بچائے میرا حال تو سنو میں ابھی ہی کنوں باچی دائے بیٹھا ہوں کہ او کی میں وہ کاکا 20 لاکھ دی جڑی چوری کی تھی سے تاں مردیں کو ٹکا ٹکا کہیں نہیں آیا یا میرا اللہ سب دی خیر سب دا بھلا سب دا بھی اللہ شکر تے الحمدللہ میرا میٹھا اللہ لجپال بھی اللہ سبحان اللہ لجپال بھی اللہ سمجھ سوتا دعا یہ شفا یہ رحمت یہ کرم نوازی یہ نہ سمجھ سوتا والے ایک ہوا بھی ہے پئی مثال طور عام گالے اوہ کہ میاں اے جڑا ہے پیا اے من دے ہے تے 4 8 نے نہیں دیندا تے بیا جڑا کھرڑی کھوئے میں جڑا 4 نہیں کو گھن دے اے 1 روپیہ دے وے تو وہ گھن دے چھوڑے دے او کھرڑی کھو جڑا من دے 4 نے من کھڑ دے دیندا خود نہیں انہیں جی آپت دی صلاح ہوئے آپت دی اللہ سیاں کری سارا کراس اکٹھے تھی سے او کھرڑی کھوئے او پیسہ نہیں چھوڑیں دا میں مان دے ہاں میں آئے تک کہیں کسیرہ نہیں دیتا سارا کری میلی ملے سے اللہ دی قدرت نال چاک منیر شہید ہوتے کٹھے تھی گئے اچھا پوچھتا پہ کون مان دے کاکا تیرے نام کیا ہے میں کہ میرے نام مان دے تو کہا تیرے نام کیا ہے مجھے میرے نام کھرڑی کھو ہے یہ دل دے وچ روح خوش تھی گئے کھرڑی کھو دل چاہ کے کوئی قرضہ میں کنو گھنے تے مان دے آئے کہ میں ہی کنو کوئی قرضہ گھنا رستے ٹور پہ اگو تے چلے آئے اون جاڑے سست وہی ہوں دی آئی ہر شاید ہی گاجنا اون زیادہ سستا ہوں جہاں مان دے پوچھتا پہ کاکا کپڑے میرے کول ہن پہ نویں اولہا تے گھر رکھیں تو اوچ دی میری تیاری تھی گئی ہے میں کہ شہر ہوئیں جیلے اتھایاں کھیسے ہاتھ مار روپیہ ہے کہ کہیں نہیں بھوک لگی کھڑی ہے کچھ تیرے کول ہوئیں تو وہ روٹی کھوئاں بھوک لگی ہے کھرڑے کھوئی میں ہاتھ مارا کھیسے کو جیب کو وہاں کہ تیری گال بھی سچی ہے تے کپڑے تو مائیں بدلے ہیں کھڑے تھا کھیسے ہاتھ مار دے ایک کانا بھی چو نکل آئے 4 پیسے تھا کو پیسہ بھی یاد ہے سی ڈٹھی کھڑے چھنگی پیسہ بھی ڈبال پیسہ بھی چھنگی تو سانی ڈٹھا نہ تو سان ڈبال ڈٹھے تو سان ڈٹھے ٹیڈی پیسہ ٹیڈی روپیہ بھی پیسہ بھی ٹکی بھی چونی بھی اے تو سان ڈٹھے او تو سانا چھنگی پیسہ ڈٹھے نہ تو سان ڈبال ڈٹھے او اساں چلائی بیٹھے ہیں او اساں ڈٹھی بیٹھے ہیں وہاں کے بیگار سے ہے کہنا ہے پیا اب جل دیں گاجرہ گھننے آئیں راجی بے سوں کے جلوں گاج رہنے کو لیتے سوں آنا انہیں لوہائیں دا جھولیاں بھریج گن گاج رہنے آل فل تھی گن ہون کھان دینے دے وافتی تھے آنے منڈے دا گھر رستے چاہتے کھرڑی کھو دا گھر کچھ اگو تے ہاں منڈے کیا کہا بھئی گار سنی گھر میرا نیڑے آگے روٹی کہنا کھاسیں ویسیں پیا بیٹھا راسیں رسہ تے کو اگو تے لاواں روٹی دا نانا کی تو میں تے کھواؤں ایسے ہی وہاں کیا بھئی گار سننی کاکا ٹھیک ہے تیرا گھر ہے آگے میرا گھر اگوتے ہے نلی کنو پکڑ کی دھوس منڈے کو کاکا اے ٹکا اتائے میرا ڈیونے وہاں کیت دا وہاں کیا آنے دا گاجران کی جیسے ٹکا میں اپنے پیٹھ پاتے ٹکا میں تیرے پیٹھ پاتے وہاں کہ کاکا کھیر دھوتا ٹکا تیرا میں کھیر دے انہیں پر ایک کار مہربانی گاں میری جیڑی ہے پہلے تو پی ہو سی بھی آئی نہ تو ڈوڑی ہارا ترائے دیر کرتے تھاں چاہتی آویں مکھن گھنے گھیو گھنے تے کمر جا دے سے کھرڑی کو آکے جنہیں سنی دا ہا ہے تو اوہیں تے ایک وہ چھنے دا تا نہیں ٹکا تو میں کنو گھنساں او اپنے گھر وعدہ آدھا رکھو آدھے میں آئیوں ان تیاری کی تھی سویرے ڈوڑی ہمارا 4 گزارتے ڈول کپڑے دے گانٹ جب بدھو ہون تے شاپار آپن سیاں اگے ڈول ہوں دے آن ڈول مونٹ ہوتے تھے دراگڑ اون ڈٹھا تھڑے من دے بھی میرا یار آندھا پہ میرے اون گھارا لے گئے جلتی کار کھٹڑا چاوا حکے دے بھارا ان کو سرانا لا دے ڈوہر لا دے تے میرا پھر آندھا پہ روٹی پکا جلتی کار ٹھیک ہے او باروں حویلی دے 12:30 ہوئے کاکا وہاں کہ کاکا آپ یا دروازے کھل لین
ہمیشہ حال حوال پہلے وال گھر والا گھندے تے وال حال حوال وال مہمان دیندے وال آگے سلام علیکم وعلیکم سلام جی کاکا آمن دا حال سنوا مجھے حال حوال سب خیر دے کاکا ہوں وارا پا کٹھے ہاسے رلے ہاسے گاجراں کی جہاں سے ٹکے دا تے کو لیتا ہم ٹکے دا مائیں کی جام والتے کو میں کہ کاکا ٹکا دے دے گام بیامن سے کھڑیے ڈوڑے ہانا ترائے دیر کری تھان چاہیے ہمیں دیتے کو مکھان گھن دے مکھان دے ساں گھیو واقعی گھیو دے ساں وال میں گھر رہ گیا وال میں ہفتہ گزارتے متا گاں کھیر حالی کچا دیں دی پیو نا ولوڑیا ہوں نے تو میں جو ہفتہ دیر کار دیتی ہے تاکہ کنے ونیا تے مکھان دے گھیو کھینا بھئی سب خیرے کاکا تیرے کو آ گیا مجھے ہوئے میں کو گاں دا ارمان ذری کہیں نہیں گزرات دا کام این تھے میں کو تیرا ارمانے چھڑے دا میں یار کو تا آکھ بیٹھوں کہ تو تھان چاہتی آمیں تے کو میں مکھن دے ساں گھیو دے ساں تے اللہ دے قدرت نہیں سے اپنا میل ملاپ نہیں تھیا اپنا ٹکرے نہیں سے تو کاکا بگھیا کر شاید ابو تے کو جو ہوتا تے نہیں سنیا تے میں بگھایا کر گھر کو نیڑے گیا تے میری گھر والی سرلی دھاڑ کٹی ہے وہ میں کہ خیر ہے میں کہ چھری چاہتی آ میں کہ چھری ٹیبا کے تا کہنا پاتی بتا ہم کاکا چھری تو گھر رہی پئی میرے وینے کریں تا گاں کو تا کالے بات سٹ مارے گاں تا حرام تھی گئی میں جلے ڈٹھے میں کہ میں کاکے کو تھڑا دے بیٹھو ونیان آونی میرا مصیبت دائے تے بھرا کو تھڑا بھی دے بیٹھوں ارمان دلے وال میں کھنی یہ کچھ کریں دا کپاہا وہیں دا پیاں پہلے اوئے کو چھوڑ تے دوجھے ہوئے تو اٹھ کی جہاں تنگا چاہتی آؤں پھٹی دے ماں یار کو ٹکا تیرا ماں کھیر دے کھڑی کو آئے کیا جی میں مانڈی سنی دے واقعہ ہے یہ میں تے ٹکا تے کو میں نہیں چھوڑیں دا اے تا میں گھنساں وعدہ رکھو تے میں آیاں کپاہ تیار تھی گئی پہلا اویا چنی گیا دوجھا اویا شروع تھی گیا چنی جان دے ہوتے میں کہ بیلی ہون ونجا یار کنو میں تے ٹکا گھنا ہوں جات کو سجا اٹھا لے کاکا تنگا جی جو اگے تنگے ہوندے ہیں اے ہون آپ ریڑیاں بھی تے بساں لائیاں بھی تے چیندیں نہ تا تنگے لڑیں دے اٹھیں دے ہوتے او پہلے تے اٹھا لے پیچھوں تے اون ڈٹھا مانڈے میرا یار آ گیا دال کو جلتی کر کھٹڑا بچھا تے روٹی پکا تے میرا بھیرا آ گیا اساں حال حوال وڈے نہیں کھٹڑا چاہو تے آ جا بائریا جی کاکا آمن دا حال سنوا مجھے حال وال سب خیر دے کاکا تائیں کنوں نکھڑ پیوں ول گھر وال گیا والو تا کپاہ شپا سارے علاقے جو واہ واہ چنگی بڑھیے لوگ چن دے پین تریجے اوئے تے بھی آئے کھڑیں تے وال میں آکے یار کنے ونجا کپاہ گھن وہاں کنوں تے ٹکا ہوں ادا کر رہا کاکا تیرے کول آ گیا ہوں کہ پتہ نہیں بے سہتا توں ہی جا میں این تھے گزرات دا کام کپاہ کاکا میں بھائیے این میں تھے وچ اٹھ لکا کھڑا تے آمڑے ہی کو کہ کو سنا تیڈی کو او تا آئیے ابا انہیں دا پاتر نہیں بچایا ایک خوشائے کھایا مکڑی کھا گئیے لکڑی لگونا بلن دے قابل کہنا ہن اوہے بھی سوادگار تھیاں کھڑیاں ہن میں کو ارمان وہ کاکا تے کو تا تھوڑا دوجھا پائے گیا ارمان تیرے تھوڑے دا ہے ہون بھائی یہ کچھ کار کنے کو ہیں دا پیاں بوریاں چاہتی ہیں تے پر بوریاں دانے دا بھری تے تا بھرا دی خدمت غلامی کرے وہ ہے کہ بلی جی میں سنی دا ہا مانڈے ہے اوہ ٹکائی کو میں چھڑیں دا نہیں ٹکائی کو میں گھنساں کنے کو بہے گئی تیار تھی کہ کپیجن پائے گی باری چون پائے گیا تو تیاری کی تھی وہ بگھیا کر دیا جان آندھا پیہا کھڑی کو دے زال کو دے بگار سننی کیا کہ میں مردہ پی تو دھار گھات رہے ابو تے میرا کام میری کا
میں کہ تو دھاڑ دھاڑ کر کچھ نہ کر اب میرا گھر والا مر گیا وہ جان شودا بگھے اے کر دو مئی نک ڈتا گسا پروڑا تو سرلی دھاڑ کجا وہ کہ اے جے نصیبے والا جی میں سوئی دے وچ دھاگا کٹھیں دے میرے گھر والے دی موت ایویں گئی ہے بھئی دھاڑ وسنا لٹی گئی اسے ہے وہ میں مر ونجاں ڈاڈھی تھئی او ڈٹھا بے نال ہمسائے بھی ہان بے دسائیاں انہیں کہی ہون تو چنگا بھلا ڈٹھی دینے پر بڑے نصیبے والا ہے نیک مقدر ہے اللہ جلے بخشے چاہتا دیر ہی کہیں نہیں او چھتا چپ کر تو کون دی توجہ کرے ڈٹھا ہو تو روندی کھڑی ہے میں خیر ہوں کہ تیرا بھیرا مر گئے ہوں کیا یار ہوں آتے گیا میں بھی چلو بھیرا دا جنازہ تھا پڑھی بنیا کوئی گال انہیں کہا میاں مولوی کو سڈو تے ای کو دھواؤ صحیح تینا جنازہ پڑھو تے کبار گستان بندے کو بھیجو کباری کھٹے ان دی زال ٹھک تھی کانے انہیں کہا مر رہے ہیں تہیں جینے کو دھویں دیں تے تیرا جنازہ پڑھ دیں تو میں کیا او اکتی بیٹھے اکتی وال جلال رہے بیٹے ہوتے ان کو دھوا ڈوا تے کھٹڑے دے آسو میں نے گلڑی پٹ بیٹے وہاں کہ اللہ واسطے روح میں کو دیکھا جاؤ وہاں کہ دیکھو ٹھاکتے وہ مر رہے ہیں ہوں تین جینے دا جنازہ پڑھ دیں تو میں کیا او میں کہ بیٹھے ایک دیوال جلان رہے کھٹڑا چاہتے روانہ قبر گستان گھن گئے سامی کھٹی پہ اگے گھڑے دینے ہن اے ہون تو سلی پارا پہ یا پلس ہے نا تو گھڑے دینے گال دے پاتر پاٹ دو تو ساڑھے جا پڑچے اول پور دینے ہن گھڑا ہیک رہا تھا ان سرلی ہوں دی زال دھاڑ کٹھو کہ اللہ واسطے کیا کروں زندگی میں میرے اللہ دے ہاتھے میں تو یہ میں ہی دے رلے بنیا ہاں پائی زندگی میری موکج پر منہ میں کو اللہ واسطے آخری دیکھانے دیو وال اگو ٹکرو جڑنا ٹکرو وال جیتھا ڈوکھوں دے پرلا بندہ یادے چار وجہ جوڑے میاں منہ دیکھان دو کوئی گال نہیں آخری منہ میں لہن پہ قبر دے وچ جڑا ہے تو اکھی پٹی پیا ہا تو نجات اٹھا کہ مریں ڈٹھی اتو گھڑا آخری آئی وہ آندھی ہوں کہ او جو بیٹھے ایک دیوال جو لڑے گھڑا مل گیا ہر کسی میں آکھ گیا کھلڑی کو آکھا یارو میری اماں موئیے میرا ابا موئے میری بھین موئیے سارے نال ہم سیالے ڈھیر موئے تے اے جے کترا کر یکی بدھی کھڑی رہ گئے ہولے کول اے بھاری جیندے یہ اٹھنے یہ اٹھنے تو کہڑے گئے لا دھواں لا مٹی پانی دی بھر بھائی تے جال تے چڑھ گیا مٹی پانی دی بھر رکھو دھواں لا رکھو بہاری دے سٹو آپ جال تے چڑھتے بائے کئی ویلا رات دا جلال خان تے پیار خان تے نہال خان تے کوڑے خان دلیر جوان شیر ببٹ ریفنا لگیا ہویا دیکھیں تو دھواں لگا پہ نمی قبر بنی پئیے مٹی پانی دی بھروں میں کہ کوئی پیر ایتھا نوا دفنائے نے جو لوں دعا منگوں تے اے اپنے چار حصے اپنے تے پنجواں حصہ پیر دا کوئی پیریں کنوں کوئی سران دی کنوں ڈھٹھے پن ویسائیاں تیجا گل لا جائیں سب کو لگ میں جے بنجن سے تھی تو پنجواں حصہ تیرے چار حصے ساڑھے دعا مانگے اللہ دی قدرت نال تا گئے 20 لاکھ روپیہ انہیں کو مل گئے جڑا دلاوار ہوئے گو بھئی گار سن دے وے یہ ہو جے کدہیں ڈگیٹی لگی آپ کو یہ آج لگی ہے جو تو منگی سے دعا او مدد کیتی ہے جیڑا کچھ پیسے وے توارے واسطے ایک آنا حرام لکامنا اتھائیں جو لائے جے بھی جو کٹھائے ہے وہ پیسے سارے اپنا تقسیم کرے سوں پنجواں حصہ ہوں دا چرا کی تا کٹھے سوں کوئی آکھے میں مزار بنوے ساں کوئی آکھے مسافر خانہ لوے ساں کوئی آکھے نلکا لوے ساں خوش تھے یار آدھوں قبر دو کہ پیریں کنوں کو سران دے کنوں جی میں انہیں دے پیسے نو کٹھیں دے گئے اور رکھیں دے گئے اللہ دی قدرت پیسے سارے مکمل تھے تو وہ مٹی جو قبر کو خطورن شروع کر دیتا وہ جلے گئے پہ پیسے مکمل آپے تو وہیں میں گچی کٹھی ہوتی
ਦਰਾਗਾੜ ਦਰਗਾੜ ਗੇ ਸਾਰੇ ਗਏ ਜਿਹੜੇ ਚੋਰ ਹਨ ਉਹਨਾਂ ਕੇ ਬਲਾ ਪਾਏ ਗਈ ਇਹੋ ਜਿਹੀ ਪੈਸਾ ਤਾਂ ਉਹ ਤਿੱਕੇ ਤਿੱਕੇ ਪੈਸਾ ਮਿਲੇਂਦਾ ਗਿਆ ਤੇ ਉਹ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਪਹਣ ਪੈ ਗਿਆ ਤੇ ਬੈਠਾ ਉਹ ਤੂੰ ਖਰੜੀ ਕੋ ਉਹਨਾਂ ਕੇ ਵਾਹ ਇਹ ਧੂਆਂ ਮੈਂ ਲਵਾਂ ਮੱਟੀ ਪਾਣੀ ਦੀ ਮੈਂ ਭਰਾਂ ਪੈਸੇ ਉਹ ਚਾਹੀਦੇ ਤੂੰ ਦੇਦਾ ਬੇਟ ਤੂੰ ਜੋਲ ਕਬਾਰੇ ਧੋ ਉਹ ਜਣ ਪਾਂਦਾ ਪਿਆ ਤੂੰ ਦੇ ਮੈਂ ਤੇ ਦਾਵਾਨ ਕੋਲ ਪਕੜੇ ਉਹ ਖੱਪਾ ਹੁੰਦੇ ਨਾ ਉਹ ਕੋ ਡਿੱਠਾ ਮੈਂ ਕਿ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੇਰਾ ਜੋਟਾਂ ਤੂੰ ਕੌਣ ਕਿਵੇਂ ਇਹ ਪੈਸੇ ਹੋਂ ਕਿ ਬਿਲਕੁਲ ਆ ਤੇਰਾ ਹਿੱਸਾ ਹੈ ਵੱਡਾ رقم 20 लाख रुपया 10 लाख ऊंचा आ गई 10 लाख ऊंचा आ गई खरड़ी खो भाई तो रुपया चा गया कहते पासों मांडे दे पासों मैं कह वह काका ए क्या मैं कह वह काका वो आने का गाजरा खादा से टक्का तेरा टक्का मेरा ये मैं चाहते रुपया मैं कह गाल सुन टक्का तेरा मैं खीर ले होने पर जी में 10 लाख तू की बैठी जी मैं माई की थी बेटा पैसे च बोट ना घाट टक्का तेरा मैं खीर ले ਬੁੱਟ ਨਾ ਖਾਤੀ ਵੰਡ ਠੀਕ तो ओ जड़े चार हन भन्ने एक दिलावर खां हाँ बड़ा शेर जवान है वहाँ के वाह वे वाह सारी जिंदगी इवें अपन दिलेरा किते से गे है आए है ते ए पकड़ीज पहुआ तो चुत्ता कुटी जे ना पकड़ीज पहुआ तो चट्टियां भरूआ पकड़ीज पहुआ तो सजाई बोले ना इस सिर्फ थोड़ा ही में रुशवा ते सारे पैसे कितनी पैसे हैं पे छोड़ ते सारे भन्ने में ने मैं तो वेना उन्हें त्री क्या काका तू वे नहीं था वन असा तो नहीं वेंदे पैसे की भाई दिलावर खाते ना दिल वाला जवान हा वो डांग मोड़ से रखते टुर पिया हूँ वो बिच झगड़ा लाई बैठे वो आदे वे काका टक्का तेरा मैं खीर देने वाले पैसे बोट ना खाते जी में तू डा गई थी बेटी जो मैं गई थी बेटा वो आदे काका टक्का तो था मेरा देवनी ओ होले होले टूर दे कब्र दे उत्तू आ बैठा दिलावर ना पटकाऊं दे सिर ते हाथ ते निगाह पे मांडे दी हूं नहीं ऊं ते में हाथ में एक घर में काका टक्के पटका गयो ओ बाहर ला वो तो सिरी गुस्से में ते ई हो गया ਸਿਰ ਕੋ ਝਾਟ ਭਰਿਆ द्रोकड़ी वाला हर दरास्त कनो ज्यादा केड़ी ढींगरी चीती है बेर दी बंदे को अलिफ कर खड़ा हो ते कंडे पाए वजन चाण दे विच भन्ना थे उबा हाल ते खड़ी आई बेर दा ढींगा ते आवणा दे विच जंघे दे विच ते कमीज दे विच बेर आ गई है ना भजन दा ना धाड़ करन दा धाड़ सरली कढी ते परने सुनिया ओ ते कौच वेंदे पियान काका बला दे मुंह च वेंदा पे हिंदी तवज्जो की जुलूं तो धाड़ कठी सर लूँ कि बला पाएगी काका मथा करो अगू ते ये रास्ता छोड़ो ओ तो रस्ते बे ढींगरी जो को चिंबेड़ गई सैया ओ तो हंझण मंझण जिमें आखी कमीज गई ते चादर गई द्रागाड़ और रास्ता तो छुड़ो ने तो उन्होंने नेड़े गया तो बबोड़ कजो उन्हें कहा ना मुरादो पला जड़ी आप सिर दे उत्ते आ गई तू सजा भजदे पे वे खड़ो थी कर बला नाल निपड़ो वो हाथ छोदा अलिफ दाल कपड़े खुहाई वदा पिछो मंजाल पीतियां दा बेर दे ओ ता खड़ गए डांगे नाल दृश्य दराजे वो के ना मुरादो मैं तो दिलावर खां हां वो मरने कपड़े केड़े कीते नहीं वो के रब मेरे को बचाए मेरा हाल तो सुनो मैं अभी ही कहूँ बातचीत आए बैठा हूँ जो किवें वे काका 20 लाख की जड़ी चोरी की से मुर्दे को टक्का कहीं नहीं आया उन्हें तो झगड़ा लगा पिया मेरे टक्के पटका लगा तो मैं आखना